اپنی راہ وچ سلطانہ بس نین وچھان لے رکھ لے مینوں اپنی راہ وچ سلطانہ بس نین وچھان لے رکھ لے توجہ ایک کمی رکھ دے لوگ تعارف لئی مینوں نسب دا شان لے رکھ ایک کمی رکھ دے لوگ تعارف لئی او مینوں نسب دا شان لے رکھ ہر سفر دے وچ اے لج پالا مینوں نال لے جان لئی رکھ لے اے باویں حاکم پر حاکم نو او نالین اٹھان لے رکھ لے او باویں حاکم پر حاکم نو نالین اٹھان لے رکھ نالین اٹھان لے رکھے لے پھر میں کیوں نہ گواں کہ جنوں سدے آئی ربایر شاتے اچھوکے معافیاں دے چاہیوں دینا اس کا دے سب یقین ہے سبحان اللہ جی سکھرانا سبحان اللہ دی اسرا یہ سب دا یقین ہے نا کریم آقا علیہ السلام معراج تے گئے تے او دی ذات دے واسطے اگر بندہ معافی مانگے تے اللہ معافی عطا فرماندا ہے کہ جنوں سدے آئی ربایر شاتے بس معافیاں دے چاہیوں دینا دیا معافیاں دے چاہیوں دینا دیا معافیاں دے چاہیوں دینا دیا اور پردے کرنے جو منگنا منگ لے میں تو کیوں کہ بڑے مان ہو دے سجنا سے معافیاں دے چاہیوں دینا دیا معافیاں دے چاہیوں دینا دیا جنوں سدے آئی ربایر شاتے معافیاں دے چاہیوں دینا دیا معافیاں دے چاہیوں دینا دیا اور سجدہ کیتا طول جدے لئی سر نہ اٹھایا رسول جدے لئی میرا کریم نماز پڑھ رہا سی کندھے تے آ کے امام حسین بہ گئے اللہ نے جبریل نے بھیجا جا جبریل میرے محبوب نے فرما دے جتنی دیر تک تیرا حسین ہے تیرا نمازہ نہ اترے سجدہ لمحہ فرما دے آپ نے فرمایا سبحان ربی الاعلی
سبحان ربی الاعلی 72 تسبیحاں پڑھیاں گئیاں. میرا امام حسین جدو نیچے اترے نا تو میرے کریم نے فرمایا اے حسین آج اتنا سجدہ لمحہ فرما دیتا کہ 72 تسبیحاں پڑھ لیاں. حسین چھوٹی جی عمر وچ نے آپ عرض کرتے نے اے میرے نانا ایک وقت ہو جاوے گا کہ تیرا نواسا حسین تیرے تو 72 تن شہید کروا دے گا کہ سجدہ کیتا طول جدے لئی بھئی سر نہ اٹھایا رسول جدے لئی سر نہ اٹھایا رسول جدے لئی توجہ کہ جیڑا بیٹھا ریا کندیاں تے جیڑا بیٹھا ریا کندیاں تے معافیہ دے چاہ اندے نا دیا معافیہ دے چاہ اندے نا. دوبارہ شیر پڑھو محبت نہ سماعت فرماؤ ایک باری بولو نا سبحان اللہ. کہ سجدہ کیتا طول جدے لئی بھئی سر نہ اٹھایا رسول جدے لئی بھئی جیڑا بیٹھا ریا کندیاں تے معافیہ دے چاہ اندے نا دیا معافیہ دے چاہ اندے نا دیا. جنوں صدے آئی ربا عرشاں تے معافیہ دے چاہ اندے نا دیا معافیہ دے چاہ اندے نا دیا. پاک دے وچ فرماندا ہے کہ میں اپنے حبیب دے ناز اٹھانا شاید نے اپنی تخیل اپنی سوچ نو بیان فرمایا اور کی لکھا جسے ایک باری بولو نا سبحان اللہ محبت نہ بولو نا سبحان اللہ. جنہوں نے پچھلا شعر سن کے روح دے وچ تازگی پیدا ہوئی حدیث مبارکہ بھی سنی ہے محبت نہ لاچو کیا کہنا سبحان اللہ. کہ اپنے حبیب دے ناز اٹھاوے ہر ہر انگ دیاں بھئی قسمہ چاہوے کہ رب ہو کے روے قسمہ تے معافیہ دے چاہیوں دینا دیا معافیہ دے چاہیوں دینا دیا. جنوں صدے آئی ربا عرشاں تے معافیہ دے چاہیوں دینا